الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة أعد لهم عذابا أليما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ بلند آواز سے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم بندائے پروردگارم امت احمد نبی بندائے پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تاب اولاد علی دوست دارے چار یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی سنیم منار تکبیر و رسالت میں زنم سنیم منار تکبیر و رسالت میں زنم دمز ابو بکر و عمر عثمان و حیدر میں زنم قادریم نعرائے یا غوث اعظم میں زنم دمز شاہ احمد رضا خان قطب عالم میں زنم دمز شاہ احمد رضا خان قطب عالم میں زنم اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم خلیفہ اعظم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اج ماہ ربیع الاول شریف دا آخری جمعۃ المبارک اور اگلا جمعہ انشاءاللہ تعالی اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال ماہ ربیع الثانی دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی۔ اللہ تعالیٰ دی ذات با برکات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ، بے شک جڑے لوگ اللہ اور اللہ تعالی دے رسول نو اذیت پہنچاندے نے انہاں دے اوتے
دنیا دے وچ بھی لعنت ہے تے آخرت دے وچ بھی انہاں دے اوتے لعنت ہے. اور آخرت دے اندر اللہ تعالی نے انہاں دے واسطے بڑا دردناک عذاب تیار کیتا ہوا ہے. قرآن پاک دی اس آیت مبارکہ تو مفہوم یہ ظاہر ہویا جڑے لوگ دنیا دے وچ رہ کے اللہ اور اللہ دے رسول نو اذیت پہنچاندے نے، تکلیف دیندے نے، انہاں دے اوتے دنیا دے وچ بھی خدا تعالی کی لعنت ہے اور آخرت دے اندر بھی انہاں دے اوتے خدا تعالی دی لعنت ہے. پاویں کوئی کلمہ پڑھ کے اللہ رسول نو اذیت پہنچائے تے پاویں کوئی کلمے دا انکار کر کے اللہ رسول نو اذیت پہنچائے. مطلق خدا تعالی نے فرمایا ہے کہ جڑے لوگ اللہ تے اللہ دے رسول نو اذیت پہنچاندے نے، تکلیف دیندے نے، انہاں دے اوتے خدا تعالی دی دنیا وچ بھی لعنت تے آخرت دے وچ بھی لعنت. وہ لوگ لعنتی نے، لعنتی. مشکاہ شریف دی حدیث پاک کی چاہتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک امام نو، نماز پڑھان والے نو قبلے وال منہ کر کے تھک دیا ویکھ لیا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے وہ دی قوم نو ارشاد فرمایا کہ یہ پیچھے نماز نہ پڑھیا جائے. جدو نماز کا ٹائم ہویا وہ امام اپنے محلے گیا، اپنی بستی میں گیا تے جا کے نماز پڑھان لگا، مسلے تے کھلون لگا تے او دے پیچھے نماز پڑھن والیاں نے او دے پیچھے نماز پڑھن تو انکار کر دیتا کہ اسی تیرے پیچھے نماز نہیں پڑھ سکتے. انہیں پوچھا کیوں؟ لوکاں نے آخیا، قوم نے آخیا کہ اللہ دے رسول نے سانو منع فرمایا ہے. وہ بستی دا امام حضور علیہ الصلوۃ والسلام دے کول گیا، حاضر ہو کے کہندا ہے اے اللہ تعالیٰ دے پیارے رسول، کیا میری قوم نو تسی منع کیتا ہے میرے پیچھے نماز پڑھن تو؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں. حضور دی حکمت، دی وجہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو قبلے وال منہ کر کے تھکیا، جدے پیچھے تو نماز پڑھنا ہے تے پڑھانا ہے، جدے وال منہ کر کے تو اس پاسے منہ کر کے تھکیا ہے. ظاہری طور سے تو خانے کعبے کی بے ادبی کیتی ہے، لیکن حقیقت وچ تو اللہ تے اللہ تعالی دے رسول نو تکلیف پہنچائی، اللہ تے اللہ دے رسول نو تو اذیت دیتی ہے. تے جڑا بندہ اللہ نو اور اللہ دے رسول نو اذیت پہنچاتا ہے، تکلیف دیندا ہے، اللہ رسول دی توہین کردا ہے، او دے پیچھے نماز کو نہیں ہوندی. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایتھوں تک ارشاد فرمایا کہ کعبے دے وال منہ کر کے تھکن والا نماز پڑھے وہ دی نماز قبول نہیں، تے جدو وہ دی اپنی قبول نہیں وہ دے پیچھے پڑھن والیاں دی قبول کتھوں ہونی ہے؟ خانے کعبے، بیت اللہ شریف، قبلے دے وال منہ کر کے تھکنا اللہ تے اللہ دے رسول نو اذیت پہنچانا ہے. اے وے کعبہ، اور اس کعبے نو کعبہ بنایا کنے میں؟ اس قبلے نو قبلہ بنایا کنے میں؟
نبی کریم علیہ الصلوۃ والسلام دا رخ بیت المقدس وال سی تے صحابہ کرام دا رخ بیت المقدس وال سی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا رخ بیت اللہ شریف وال ہویا تے صحابہ کرام دا بھی رخ بیت اللہ شریف دے وال ہو گیا. توجہ فرماؤ, ذرا غور فرماؤ, دھیان کرو ذرا میرے وال. حضور علیہ الصلوۃ والسلام دا رخ مسجد اقصی وال تے صحابہ کرام دا بھی رخ مسجد اقصی وال. حضور علیہ الصلوۃ والسلام دا رخ بیت اللہ شریف دے وال تے صحابہ کرام دا بھی رخ بیت اللہ شریف دے وال. یعنی قبلے نو قبلہ بنان والے اللہ تعالیٰ دے پیارے رسول جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اگر حضور خانے کعبے وال منہ نہ کر دے, نہ تو خانے کعبے وال منہ کردا نہ میں خانے کعبے وال منہ کردا, اج مشرق تو لے کے مغرب تک, شمال تو لے کے جنوب تک خانے کعبے وال منہ کر کے مسلمان نماز پڑھتے ہیں. کیوں؟ اس واسطے والضحیٰ دا چہرہ خانے کعبے وال پھر گیا. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا رخ خانے کعبے وال پھر گیا. جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے, جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے, جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے, جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے. اج جیڑا خانے کعبے دی توہین کرے وہ اللہ نو بھی ناپسند ہے تے اللہ تعالیٰ دے رسول نو بھی ناپسند ہے تے اللہ دے رسول دیاں تے اللہ دے فرشتیاں دیاں او دے اوتے لعنتاں نے. جڑا خانے کعبے دی توہین کرے, جڑا خانے کعبے دی بے ادبی کرے او دے اوتے دنیا وچ بھی لعنت, او دے اوتے آخرت دے وچ بھی لعنت. تے جڑا کعبے دی نہیں بلکہ کعبے دی توہین کرتا ہے, جڑا کعبے دی توہین کرتا ہے. حضور کعبے دے بھی کعبہ نے, آکھو سبحان اللہ, بولو حضور کعبے دے بھی کعبہ نے. حضرت علامہ محمود علوسی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر روح المانی دے وچ ایک روایت نقل کیتی ہے کہ خدا تعالی نے فرمایا, اے میرے محبوبہ ساری دنیا دا قبلہ کعبہ ہے. خدا نے فرمایا کہ اے میرے محبوب مشرق والیاں دا قبلہ کعبہ, مغرب والیاں دا قبلہ کعبہ, شمال والیاں دا قبلہ کعبہ, جنوب والیاں دا قبلہ کعبہ, ساری دنیا دا قبلہ کعبہ ہے. اور کعبے دا قبلہ میں خدا وا, انت قبلتی, میرا محبوبہ میرا قبلہ تو ہے. ساری دنیا دا قبلہ کعبہ اور کعبے دا قبلہ میں, میرا محبوبہ انت قبلتی, میرا قبلہ تو ہے. اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ اس مقام دے تے ارشاد فرماندے نے, حاجیو آؤ شاہ کا روزہ دیکھو, حاجیو آؤ شاہ کا روزہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو, غور سے سن
غور سے سن تو رضا کعبے سے آتے ہے صدا میری آنکھوں سے میرے پیارے کا روضہ دیکھو. او نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روضہ پا کے جدے اوتے 70,000 فرشتے صبح آندے نے تے 70,000 فرشتے شام نو آندے. صبح والے شام تک حضور دے اوتے درود و سلام پڑھتے ہیں. وہ 70,000 فرشتہ شام نو چلا جاتا ہے تے 70,000 فرشتہ ہور آ جاتا ہے اور صبح تک میرے نبی دے اوتے درود و سلام پڑھتا ہے. ایویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا روزہ پاک, ایویں حضور دا در اقدس. اج نجدی سعودی حکومت حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گنبد خضرا دے ول میلیاں نظر کر کے ویندی ہے پئی. کیڑا ویلا آوے گنبد خضرا نو شہید کر دیتا جائے, پر فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. جدی عزت دا رکھوالا خدا دی ذات ہوے او دے ول کو میلی نظر کر کے ویکھ سکتا ہے؟ مشرق تو لا کے مغرب تک, شمال تو لا کے جنوب تک پورے عالم اسلام دے وچ اگ لگ جائے گی اگر سعودی نجدی حکومت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گنبد نو پیڑی نیت نال ہاتھ لان دا بھی اگر ارادہ کیتا. حضور دے گنبد نو شہید اگر کر دیتا گیا تو پوری دنیا میں اگ لگ جائے. اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک کتاب لکھی ہے زمین ساکن ہون دے بارے. زمین ساکن ہون دے بارے اعلی حضرت نے ایک کتاب لکھی ہے. غلام نبی ایک کتاب لکھی ہے, میرے وال ویکھو گے تو پھر انشاءاللہ تعالی نیندر نہیں آئے گی. نہیں تسی ادھر ویکھن دے تھلے غور فرماؤ. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام جی اتنی محبت اینا عشق اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ دے دل دے وچ سینے وچ کٹ کٹ کے بھریا ہوا سی کہ جس نے ہر دل میں لگائی عشق احمد کی لگن وہ امام عاشقاں احمد رضا خان قادری. آپ نے زمین ساکن ہون دے بارے ایک کتاب لکھی ہے. قرآن پاک دیاں آیتاں, حدیث پاک دیاں روایتاں اور بزرگاں دے اقوال نقل کر کے سینکڑے دے حساب نال اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ نے قرآن و حدیث دیاں دلیلاں دے کے ثابت کیتا ہے کہ زمین ساکن ہے. سورج چند ستارے اپنی منزلاں طے کردے نے. یہ جھوٹی سائنس کا آپ نے رد کیتا ہے. جیڑی سائنس کہندی ہے نہیں جی زمین حرکت کردی ہے تے سورج ساکن ہے, غلط ہے. اسلامی نقطہ نظر دے نال غلط ہے. اعلی حضرت نے رد کیتا ہے. فرمایا قرآن پاک دی سورۃ یاسین پڑھ کے دیکھو, سورج بھی اپنی منزلاں طے پیا کردا ہے, چن بھی اپنی منزلاں طے پیا کردا ہے, تارے بھی اپنی منزلاں طے پیا کردے ہیں. تے جڑا منزل طے کردا ہے وہ ساکن تے نہیں ہوندا, وہ تے چلدا ہوندا وے. زمین ساکن ہے. اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ دے کولوں انگریز نے پوچھا کہ تسی قرآن دیاں دلیلاں دتیاں نے, تسی حدیث دیاں دلیلاں دتیاں نے کہ زمین ساکن ہے, زمین ساکن ہون دے بارے تواڈے کول کوئی محبت دی دلیل بھی ہے؟ اعلی حضرت نے فرمایا ہاں میرے کول محبت دی دلیل بھی ہے, میرے کول عشق دی دلیل بھی ہے. انگریز نے آخیا کیا جی؟ اعلی حضرت امام محمد رضا رحمۃ اللہ تعالی نے فرمایا زمین نو ساکن خدا نے اس واسطے کر دیتا ہے کہ اے زمین دے اوتے میرے پیارے آقا دا روضہ مبارک ہے. حضور علیہ الصلوۃ والسلام دا روضہ پاک ہے اس زمین دے اوتے, اس واسطے خدا تعالی نے زمین نو ساکن فرما دیتا ہے. روضہ سرکار دا نورانی لاٹا ماردا, روضہ سرکار دا نورانی لاٹا ماردا. ذرا پیار نال پڑھو گے تے ہور مزہ آ جاوے گا. روضہ سرکار دا نورانی لاٹا ماردا. اور
پڑھیے پڑھیے ہو تھوڑی برکت پا لو روزہ سرکار دانو کم ایتھے بن دائے ہر گناہگار. ایک کلمہ پڑھنے والے حضور دی توہین پہ کرتے ہیں, ایک کلمہ نہ پڑھنے والے حضور دی توہین کرتے ہیں. روزے پاک وال میری نظر نال ویکھن والے کون نے؟ کلمہ ہی پڑھتے ہیں نا, نمازاں بھی پڑھتے ہیں, روزے بھی رکھتے ہیں, ثقافتاں بھی کرتے ہیں, تے بڑیاں عبادتاں بھی کرتے ہیں, تے بڑی اللہ اللہ بھی کرتے ہیں, بڑیاں تسبیحاں بھی پھیرتے ہیں. یہ کلمہ پڑھ کے حضور دی توہین کرتے ہیں پہ. تے فرانس والے, ڈنمارک والے, آسٹریلیا والے, امریکہ والے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کلمے دا انکار کر کے وہ کافر ہو کے حضور دی توہین کرتے ہیں. پچھلے دنوں دے وچ فرانس نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے گستاخانہ خاکے شائع کیتے. 50 لاکھ دے نزدیک حضور علیہ الصلوۃ والسلام دے توہین امیز اور گستاخانہ خاکے شائع کیتے گئے. انہوں کدی نہ کدی کسر پیندی رہندی ہے, لیکن مسلمان جڑے اپنے آقا دے نال محبت کا اظہار کرتے ہیں انہاں دی محبت بھی قربان جاواں. حضور علیہ الصلوۃ والسلام دے نال جڑی وفاداری کرتے ہیں نا انہاں دی وفاداری تو بھی قربان جاواں. غازی عبد القیوم تو قربان جاواں, غازی مرید حسین تو قربان جاواں, غازی علم الدین شہید تو قربان جاواں, غازی احمد چیمہ شہید تو قربان جاواں, تے غازی ممتاز قادری تیری جرأت تو قربان, تیری جرأت نو سلام. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دی ایسی محبت ہے حضور علیہ الصلوۃ والسلام دے نال. تمہاری شان میں گر کوئی بھی گستاخی کرتا ہے, تمہاری شان میں گر کوئی بھی گستاخی کرتا ہے, تمہاری شان میں گر کوئی بھی گستاخی کرتا ہے, یہ ہو سکتا نہیں ہم سے گوارا یا رسول اللہ. جنہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے توہین امیز اور گستاخانہ خاکے شائع ہون دا دکھ ہے نا وہ پڑھیا جائے. جنہوں نہیں دکھ وہ بے شک منہ بند کر کے بیٹھ جاؤ, کم از کم ہور کسی لفظ نہیں یا رسول اللہ دی آواز ہونی چاہیے ہے نا. آخو لبیک یا رسول اللہ, بولو لبیک, سارے بولو لبیک, آئیے تھی بھی بولو لبیک لبیک یا رسول اللہ. تمہاری شان میں گر کوئی بھی گستاخی کرتا ہے, یہ ہو سکتا نہیں ہم سے گوارا یا رسول اللہ, یہ ہو سکتا نہیں ہم سے گوارا یا رسول اللہ. 6ویں صدی دے وچ ایک مجاہد اعظم ہوئے نے, 6ویں صدی دے وچ, جنہاں دا نام ہے حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالی. دیکھو انہاں بادشاہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دا اس طرح تحفظ کیتا. ایک اج کل دے بھی بڑے عجیب قسم دے حکمران نے نا جنہاں نو صرف اور صرف اپنی کرسی دی فکر ہے. پاکستان دے مسلمان اور پاکستان دے حکمران اپنے گریبان میں منہ پا کے دیکھ جس نبی دے نام دے اوتے سانو کرسی ملی ہے, اج اسی انہاں کالی کملی والے وتوہا دے چہرے والے دی شان دے تحفظ دے واسطے
اسی کچھ کردار بھی نہیں ادا کر سکتے. اور جڑی طاقت سارے کو اسی استعمال پہ کرنے لیکن معاملہ بین الاقوامی حکومت پاکستان نو چاہیے انہاں بے غیرتاں تے بے ادباں تے گستاخاں نو انہاں لعنتیاں نو اپنی حکومت دے وچ طلب کر کے بلا کے سرعام پھانسی دے پھندے دے پھانسی دے تختے نو تے چلا کے انہاں دے گل وچ پھانسی دا پھندا پایا جاوے اور ایسا انہوں سزا دیتی جاوے جس طرح سلطان نور الدین زنگی نے سزا دیتی. سلطان نور الدین زنگی بھی تو حکمران سی نا, مسلمان حکمران سی, مسلمان سی اور غیرت مند مسلمان سی, غیرت مند حکمران سی. سلطان نور الدین زنگی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عاشق, حضور علیہ السلام دا غلام تے نبی پاک علیہ السلام دا نالے تابعہ دار سی تے نالے وفادار سی. کئی لوگ تابعہ دار بنی پھرتے ہیں. تابعہ داری ہو چیز ہے, وفاداری ہو چیز ہے. یاد رکھیا جے تابعہ داری کی ہے؟ اللہ رسول دی تابعہ 5 وقت دی نماز, رمضان دے روزے, تسبیحاں, عبادتاں, ریاستاں, سخاوتاں, تلاوتاں, اے وے تابعہ داری. تے وفاداری کنوں کہندے نے؟ جس آقا دے نال اسی محبت کرنے ہاں اس آقا دی عزت دے اوتے حملہ ہوئے اسی ایسا کردار ادا کریے, ایسا کردار ادا کریے کہ قیامت تک کسے بے غیرت نو, کسے بے ادب گستاخ نو ضرورت نہ پوے ساڈے آقا دی عزت دے حملہ کرن. ایسا کردار ادا, اینو کہندے نے وفاداری. اور سلطان نور الدین زنگی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تابعہ داری بھی کیتی سی تے وفاداری بھی کیتی. آکھو سبحان اللہ. پہنچو کہ پھر بجھ جاندے ہو. آپ اسی اگر جاگتے رہو نا کسی کو ضرورت نہیں پی سکتی. سلطان نور الدین زنگی نے حضور دے نال وفاداری بھی کیتی سی تے تابعداری بھی کیتی سی. اور شابدار حکمران عشاء دی نماز پڑھ کے کثرت نال نفر پڑھ کے سوندا سی. اور جدو سوندا سی تے پھر اپنی کرسی دا فکر کردا نہیں سی سوندا. جدو سوندا سی تے نبی پاک علیہ السلام تے درود پڑھدا پڑھدا سوندا. میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے, میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے, میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے, کھلے آنکھ سلے کہتے کہتے. کئی مرتبہ کئی دن تے کئی راتاں گزاریاں ہی اس طرح. دن سارا میدان جہاد وچ گزردا تے رات دا اکثر حصہ مسلح تے گزردا. وہ بھی تو حکمران سی نا, انہاں تے بھی بڑیاں ذمہ داریاں سن. اور پھر چھوٹا حکمران سی, بڑا بڑا حکمران سی, بڑی وڈی سلطنت دا حکمران سی. آج کل جو ٹائم نہیں ملتا جی, یہ وے وہ وے. نالے دنے جہاد کرنا کافروں کے خلاف تے رات نو گزارنا تے رات دا اکثر حصہ مسلح تے گزارنا. دمشق دے وچ ستا پیا. دمشق دے وچ 2 روایتاں نے, روایتاں نے 2. ایک روایت چاہتا ہے کہ ایک رات ستا نبی پاک علیہ السلام دے اوتے درود و سلام پڑھدا پڑھدا تے ایک رات دے وچ نبی پاک علیہ السلام دا 3 مرتبہ دیدار ہویا. بادشاہ نو, بولو کنو, بادشاہ نو, وقت دے حکمران نو ایک رات دے وچ 3 مرتبہ حضور دا دیدار ہویا. اور دوسری روایت یہ چاہتا ہے کہ سلطان نور الدین زنگی رات نو ستا, درود و سلام پڑھدا پڑھدا سو گیا تے پہلی رات بھی حضور دا دیدار ہویا, دوسری رات بھی حضور دا دیدار ہویا, تیسری رات بھی نبی پاک علیہ السلام دا دیدار ہویا. تے ہووے حکمران تے نبی پاک علیہ السلام دا دیدار ہوئے تے کنی خوش نصیبی ہے, کنی خوش بختی ہے. نبی پاک علیہ السلام دا دیدار عاشقاں نوں ثابت ہوندا وے. اور بادشاہ میرا دنیا دار بادشاہ نہیں سی,
نبی کریم علیہ الصلوۃ والسلام دا دیوانہ تے مستانہ تے شمع نبوت دا پروانہ بادشاہ سے حضور علیہ الصلوۃ والسلام نے 3 مرتبہ فرمایا سلطان نور الدین زنگی اے 2 بدبخت نے 2 بدبخت اے 2 لانتی نے اے منوں کنے دنوں تو ستاندے رہے پے کنے دنوں تو منوں ستا رہے نے منوں تکلیف دے رہے نے منوں اذیت پہنچا رہے نے کنے دنوں تو میرے متعلق بڑا نپاک منصوبہ بنا دینے پے حضور کیڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نشاندہی کراتی انہاں دی شکلاں وکھا دتیاں انہاں دا حلیہ وکھا دیتا انہاں دے منہ وکھا دیتے جڑے لعنتاں دے نال بھرن والے سن حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ تہاڈا حکم پھر متھے دے اوتے تہاڈی مہربانی ہے اپنی ذات دے تحفظ دے واسطے تسی مینوں منتخب فرمایا روایات میں آتا ہے کہ سلطان نور الدین زنگی اٹھا اٹھ کے بڑا پریشان ہویا سر تو لے کے پیروں تک اگ لگ گئی کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیتی ہوئی کرسی تے بیٹھا ہوا تے میری موجودگی دے وچ میری سلطنت دے وچ میری حکمرانی دے وچ میرے آقا دی عزت تے حملے ہون میرے واسطے ڈوب کے مر جانے کا مقام ہے اونی دیر تک میں سکون دے نال تے چین دے نال نہیں بیٹھاں گا جنی دیر تک میں اپنے آقا دے گستاخاں نو قتل نہیں کر لواں گا سلطان نور الدین زنگی اٹھیا اٹھ کے اپنے 20 رکناں نو نال لیا 20 رضاکاراں نو 20 سپاہیاں نو نال لیا تے اونٹاں دے اوتے بڑا بڑا کھان پین دا سامان لدیا سامان لدن تو بعد دمشق تو چلیا تے تقریباً 20 دن لگ گئے مدینے شریف آوندے نالے بھجا دوڑا آندا پیا نالے دل چ خیال ہے کیڑا ویلا آوے میں فٹافٹ مدینے شریف پہنچا انہیں کہا کوئی نہ کوئی واقعہ مدینے شریف وچ کوئی نہ کوئی واقعہ ایسا ہویا وے جی وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں خواب وچ فرمایا وے سلطان نور الدین زنگی اے 2 بدبخت نے یہ کنے دنوں تو مینوں ستاندے نے انہاں دا کوئی بندوبست کرو سلطان نور الدین زنگی آیا جلدی دے نال پھر بھی آندیاں 20 دن لگ گئے دمشق تو مدینے شریف آندیاں اور آندیاں ساری کی کیتا مدینے شریف دے وچ آسے پاسے سجے کھبے اگے پیچھے جن بھی آن جان والے رستے سن سارے دے سارے رستے بلاک کر دیتے سارے دے سارے رستے بند کر دیتے ناکے بٹھا دیتے چوکیاں قائم کر دیتیاں آج تو لے کے مدینے شریف دے وچوں کوئی باہر نہ جاوے تے کوئی باہروں اندر نہ آوے سارے رستے بلاک کر دیتے سلطان نور الدین زنگی نے آخیا وہی گل ہے جن دن میں ایتھے رواں مدینے شریف دے وچ جن دن میں ایتھے رواں آج تو لے کے اس دن تک جن بھی مدینے شریف والے لوگ نے بچے نے بڈھے نے جوان نے مرد نے عورتاں نے امیر نے یا غریب نے جن بھی لوگ ہیں صبح شام دوپہر سارے دیاں میں دعوتاں کراں سارے لوگ میرے کو دعوت کھاؤ پورے مدینے میں اعلان کر دیتا مدینے شریف والے سارے سن لو آج تو لا کے کوئی بندہ اپنے گھر کھانا نہ پکائے اپنے گھر کھانا نہ کھائے سارے لوگ میرے کو آ کے میرے نال بہ کے کھانا کھان میں تو کھانا کھاواں گا تسی میرے نال کھانا کھاؤ بچے بھی آؤ بچیاں بھی آؤ بڈھے بھی آؤ جوان بھی آؤ مرد بھی آؤ عورتیں بھی آؤ اور امیر بھی آؤ غریب بھی آؤ لوکی آن لگ پے کھانا پکن لگ پیا صبح دوپہر شام روزانہ کھانا پکتا 2-4 دن چند دن گزرے تو سلطان نور الدین زنگی نے معلوم کیتا بھائی اللہ دے بندے ہو تسی سارے آ رہے ہو کہ
بچوں کو گیا رہے وہ بھی ہو رہا ہے، وہ سارے آ رہے ہو نا۔ بچ کچھ ایسے لوگ ہیں سن جڑے ایک دوجے دیا شکلوں تو بڑے واقف سن، کچھ معزز کھڑے ہوئے، بادشاہ سلامت اسی سارے ہی آنے ہوتے، جن بھی اسی لوگ مدینے شریف رہنے ہاں اسی سارے دے سارے آ رہے ہیں، لیکن دو شکلاں سنوں نظر نہیں آدیاں پہ کنے دنوں تو جدوں کا تسی کھانا شروع کیتا کھوانا شروع کیتا اس دن تو لے کے آج تک دو شکلاں نظر نہیں آ رہی۔ جاؤ انہوں بلا کے لو، بلاؤ انہوں۔ سلطان نور الدین زنگی نے حکم دیتا بلاؤ انہوں، وہ لوگ گئے۔ روزہ پاک دے کول ہی ایک مکان سی، اس مکان دے وچ دو بندے رہ رہے سن، سر دے اوتے بڑیاں پگڑیاں بنیاں، منہ دے اوتے لمیاں لمیاں داڑیاں رکھیاں، ہاتھاں وچ تسبیحاں پھڑیاں تے بڑا متکی پرہیزگار والا لباس پایا تے اللہ اللہ کردے نے پہ، سجدے دا سجدہ، رکوع دے رکوع، نمازاں بڑیاں پڑھدے نے پہ، عبادتاں بڑیاں کردے نے پہ، تسبیحاں بڑیاں پھیردے نے پہ۔ اور تسی نہیں ہوندے بھائی سلطان نور الدین زنگی نے ساریاں دی دعوتاں دا انتظام کیتا ہے، صبح شام دوپہر جننے دن اتنے رہنا سارا کوئی بندہ گھر کھانا نہیں پکا سکتا، تسی کیوں نہیں جاندے بھائی؟ وہ نہیں جی اسی گھر ہی کھانے ہاں، اسی کیا اسی کی کرنا جا کے اتنے اسی گھر ہی کھانے ہاں۔ اج تسی جانا ہے بادشاہ دے کول، سلطان نور الدین زنگی کہندا ہے اج میرے نال آ کے بہ کے کھانا کھاؤ۔ بادشاہ دا حکم سی، پھڑ کے لے آئے۔ جس وقت او دو شکلاں سلطان نور الدین زنگی دے سامنے آئیاں تے نبی پاک نے صلوات و سلام دے رولا پاک ول منہ کر کے عرض کیتی ساڈا چلنا ہو میں ساڈا کیا رسول یا اللہ تو بھی سچ فرمایا ہے تے تیرے محبوب نے بھی سچ فرمایا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جڑیاں شکلاں دی نشاندہی کرائی سی انہاں شکلاں نو ویکھیا تے سر تو لے کے پیراں تک جسم دے وچ سارا خون جڑا سی کھول گیا، ایک دم جسم نو اگ لگ گئی۔ اے او شکلاں نے جڑیاں خواب دے وچ مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وکھائیاں سن۔ ہائے او تسی کون ہو؟ اسی جی مغرب شہر تو آئے ہیں، اسی ایتھے مکان کرائے پہ لیا، اسی ایتھے رہنے ہاں، اسی ایتھے رہ کے عبادت کرنے ہاں، اسی نمازاں پڑھنے ہاں، اسی عبادتاں کرنے ہاں، اسی اللہ اللہ کرنے ہاں۔ حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ تسی مینوں اپنے گھر دا سروے کرا سکتے ہو، مینوں اپنے گھر دا وزٹ کرا سکتے ہو؟ آؤ سو بسم اللہ آؤ، تسی لوگوں نے مہمان نوازی کر دو، اسی تھوڑی مہمان نوازی کریں گے۔ وہ دو بد بخت جڑے منہ مومنا تے کرتوت کافر، بولو منہ مومنا تے بولو کرتوت کافر، آگے آ کے ویکھیا ایک مکان ہے کرائے دے اوتے روزہ پاک دے بالکل قریب۔ سلطان نور الدین زنگی نے اندر وڑدیاں ساری پرکھ لیا، پہچان لیا، تحقیق کر لئی۔ جب بندہ ٹردا ہے نا تے اگر تھلیوں جگہ ہوئے نا پولی تے پتہ چل جاندہ، جدو پیر رکھیا نا اندر تے تھلے پہ سن پھٹے، او نہ پھٹے ہوتے پئی سی چٹائی، پیر رکھیا پھٹے ہوتے پھٹا تھلے لفیا، اے کی چٹائی پیچھا کرائی، پیچھا کران تو بعد پھٹا چکایا، پھٹا چکا کے دیکھیا ایک سرنگ نکلی ہوئی ہے، پھٹے چکا کے ویکھیا اونا دے کمرے دے وچ ایک سرنگ نکلی ہوئی ہے، او سرنگ سیدھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ پاک ول جا رہی، او سرنگ حضور علیہ الصلوۃ والسلام دی قبر شریف ول جا رہی۔ آپ نے فرمایا تسی اپنا تعارف کرو، کون ہو تسی، کتھوں آئے ہو؟ فلانی تھان تو آئے ہو۔ اے جڑا تہاڈا ناپاک ارادہ سی اے تانوں کنے دکھیا سی؟ ایک روایت چاہتا ہے کوئی یہودی سن، ایک روایت چاہتا ہے کوئی عیسائی سن۔
سانو جی ساری قوم نے آخیا سی، سڈے وڈیا وڈیرے آخیا سی کہ کسی نہ کسی طریقے دے نال تسی مدینے جاؤ، کلمہ پڑھو، نمازاں پڑھو، روزے رکھو، عبادتاں کرو، ثقافتاں کرو، تسبیحاں پھیرو، یہ کرو وہ کرو، اپنا حلیہ مسلمانوں والا بناؤ، تے کسی نہ کسی طریقے دے نال مسلماناں دے نبی دا جسم جڑا ہے وہ چوری کر کے لے کے آؤ، مسلماناں دے نبی دا جسم مبارک چوری کر کے لیاؤ، چوری کر کے۔ اسی ایسے ارادے نال آئے جب بادشاہ نے سختی کی انہاں اگوں اندروں جو کچھ ایسے بکیا، جو انہاں دے اندر ایسی بکواس انہاں کیتی بکیا۔ سلطان نور الدین زنگی نے آخیا پھڑو انہاں نو گرفتار کرو، انہاں نو زنجیراں ماریاں، ہاتھ کڑیاں لائیاں، گرفتار کر کے لے گئے، سارے مدینے والے نو بلایا، مدینے والے جمع ہو جاؤ۔ سلطان نور الدین زنگی نے یہ نہیں فرمایا کہ تو قتل کر فلانیا، تو قتل کر فلانیا، تو قتل کر۔ سلطان نور الدین زنگی نے فرمایا انہاں دوواں بدبختاں نو میں اپنے ہتھاں دے نال قتل کراں گا۔ اپنے ہاتھاں دے نال سلطان نور الدین زنگی نے انہاں بدبختاں نو قتل کیتا تے قتل کر کے مدینے شریف دے وچ رو رو کے گلیاں بازاراں وچ پھردے نہ پے، نالے دارو کتار روندے نہ پے، ادھر آئے روزہ پاک وال منہ کیتا، پھر گئے چکر لا کے دو طرفوں سے آئے روزہ پاک وال منہ کر کے عرض کردے نے یا رسول اللہ تہاڈا بہت بہت شکریہ ہے حضور، تسی اور کسی دی بھی ڈیوٹی لا سکدے سو، یا رسول اللہ تہاڈی بڑی مہربانی، یا رسول اللہ تہاڈا بہت بہت شکریہ، ایس کام دے واسطے تسی مینوں منتخب فرمایا، اے خدمت تسی میرے کول لئی ہے، اے میں بڑی خوش نصیبی سمجھنا وا، میں بڑی خوش بختی سمجھنا وا کہ تسی میرے کولو اس خدمت لے، یہ خدمت لے کے مینوں ایسا انعام عطا فرمایا ہے کہ قیامت تک آنے والے لوگ میرے کردار نو سلامہ کرتے رہیں گے۔ یا حبیب خدا جو تمہارا نہیں، یا حبیب خدا جو تمہارا نہیں، حق نے فرما دیا وہ ہمارا نہیں، اپنے محبوب کی کوئی توہین بھی، اپنے محبوب کی کوئی توہین بھی، خالق دو جہاں کو گوارا نہیں۔ آخو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گستاخانہ خاکے شایا کرن والیاں دے اوتے اور ایک باری نہیں، دو مرتبہ نہیں، چار مرتبہ نہیں، بلکہ بے شمار مرتبہ لعنت گستاخاں دے اوتے، بولو بولو گستاخاں دے اوتے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بے ادباں دے اوتے، گستاخانہ فلم بنان والیاں دے اوتے بے شمار مرتبہ لعنت ہے۔ میں کیا خاکے شایا کرن والے تواڈے خاکے تے تواڈے سمیت تواڈے خاکے آگ وچ مل جان گے، میرے نبی دی عظمت دا بول بالا ہو جائے گا۔ وللآخرۃ خیر لک من الاولی۔ مسلمانوں اپنا کردار ادا کرو، دن رات صبح و شام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بے ادبا گستاخاں دے اوتے لعنت بھیجیا کرو، جنی تہاڈے کول طاقت ہو سکتی ہے استعمال ہو سکتی ہے کرو، تھوڑی ہے بہت ہی ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت و ناموز دا تحفظ کرنا ساڈے اوتے ایک قرض ہے، قرض اسی قرض نو جلدی ادا کرنا ہے، اس واسطے جتھوں تک بھی ہو سکتا ہے حضور علیہ الصلوۃ والسلام دے گستاخاں دی ٹھکائی کرو اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دا بول بالا کرو۔ وآخر دعوانا ان الحمد للہ۔